موڑ شہادت سنیا سے تو امام علی مقام نو لاہور والے پاسوں لایا سا اس تو اگلی دفعہ موڑ آکسو شہادت امام علی مقام نو ملتان والے پاسوں لایا سا اس تو اگلے سال سنیا سو شہادت واسطے تو امام علی مقام نو بکھر والے پاسوں لایا سا تو سبھی ویلا سٹن تے راسوں تے روڑ تے کسے اے نہیں آکھنا او امام حسین پاک ہکو مار کے کربلا ہکو حاصل کہانی وکری وکری گل کیویں تو سبھی نہیں آکھنا چلو ساری گلہ چھڑو اے دسو بھی کسے دے باپ دادا ٹور جاوے سالانہ ختم دیوین دیو کہ کوئی نہ سالانہ ختم دیوین دیو کہ کوئی نہ اور باپ دادے دا سالانہ ختم ہوئے تو او باپ اللہ نہ کرے قتل ہوئے باپ دادا قتل ہوئے جے دا سالانہ ختم ہے اور موقع تے گواہ تھے آ جاوے جدو وہ ختم پڑی ایویں لگے نا تے دعا ہوویں لگے وہ آخر دی 2-4 منٹ دیویا وہ 2-4 منٹ انہوں نے دیتے تو انہوں نے وہ مرثیے پڑھنے شروع کر دیتے کہ تہاڈا باپ دادا ہے قتل ہویا فلانے بندے ہاتھ پکڑے فلانے پیر پکڑے فلانے برچھی ماری فلانے ذبح کیتا باپ تیرا ہینج تڑپیا وہ باپ تیرے گل کیتی ہینج او مڑ منہ جو الایا تے ہینج بولیا ہینج تڑپیا ہینج بل سٹیاں کھا دیاں وہ جڑے موقع تے گواہ وہ بیان کریں تیرے ابے دادے دے بارے مڑ وہ سن لے سے برداشت کر لے سے وہ سونی روسی کو موڑا دے سنتے بیٹھے کہ موڑ دساؤ نا بھی ساڑھے باپ دادے تو ہوئے سالانہ ختم تے موقع تے گواہ آ جاویں او آکر بھی فلانے ہاتھ نپے فلانے پیر نپے فلانے بچی ماری فلانے ذبح کیتا موڑ پیو تیرا ہینج تڑپیا ہینج جڑا نے اچھلیا ہینج خون نے فوارا ماریا اے بولیا منہ جو اے الایا اے ساری گلہ سن لے سو کہ آج چپ کر روئے وہ میرا خون کھولتا پیا وہ بس کر روئے میں تیری منڈی لا چھوڑے سا تن آکھیا کہوے تن بلایا کہوے اور باپ دادے دے بارے تن ایڈا غصہ آوے حالانکہ موقع تا گواہ دے گلہ سچیاں کریندہ پیا اے امامہ پاکاں تے شہداء کربلا دے بارے جنہ کل کہانی افسانے سنیا کہ سانو شہادت سنا یہ سارے موقع تے گواہ وہ موقع تے گواہ یہ سارے کول آن پیو دادے باری تے موقع تے گواہ انہاں دی نہ سنے تیرا خون کھولے امامہ پاکا دی باری آوے تے موقع تے گواہ بھی کوئی نہ ہوئے ایوے ہوائی گلنا تو سنی جاوے تے انہوں نہ دے محبت آلے بیت نہ کر تے باپ دادے نال پیارے نہ خون کھول دے تے کروڑا مائی باپ حسین پاک دے قدمہ دی دھول تو قربان اتھے میں خون کھولنا چاہیے تے غیرت آنی چاہیے کیوں نہیں غیرت آندی سن اے عادت چھوڑ دیو امام علیہ سنت آگ دیتا موضوع من کرا روایتہ سنان والا مجمع جتنے بندے اتنے والے گناہ سنن والے نو گناہ اے محفل کران والا سنان والا سارے تو گناہ محفل کران والے موڑ کوئی بندہ آوے نہ آوے تو سا چسکے نہیں لینے حضور محدث اعظم پاکستان دا نام سنے ہے کہ کوئی نہیں جو انہاں دا نام نہیں سنے تو موڑ گاڑ گال نہ گئی جی حضور محدث اعظم پاکستان علامہ سردار احمد قادری انہوں نے بلایا گیا آکھیا کہ آج تو شہادت سناونی ہے شہادت انہاں کہ میں تو فضائل والے بیان سننا شان والے نہیں حضور آج صرف شہادت سن دی آپ اگر چلو شہادت سنا دینے بھائی اس طرح ہویا کوفے والوں نے خطوط لکھے بار خط لکھے قسمیں اٹھائیں بیان الف طلاقوں والی قسمیں امام علی مقام آ جاؤ ہم یزید کو امیر نہیں مانتے ہم آپ کے بیعت کرنا چاہتے ہیں حلف اٹھائے قسمیں اٹھائیں طلاقوں والی قسمیں امام علی مقام کو بلایا جب امام علی مقام وہاں پہنچ گئے انہوں نے دھوکہ دیا بجائے امام علی مقام کی بیعت کرنے کے ساتھ دینے کے قاتلوں کے ساتھ شامل ہو گئے اور امام علی مقام کے قاتلوں کے ساتھ مل کر امام علی مقام کا قتل کیا انہوں نے شہید کیا اور اس طرح انہوں نے ظلم کیا بے وفائی کی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے حضور محدث اعظم پاکستان نے پورا شہادت نامہ بیان کیا یعنی 2 منٹ اے سنا کے تے او مکاندے تے جتیاں پہندے تے ڈر لگ شہادت سننی نہیں تو میرے کو تو کوئی شہادت کون محدث اعظم پاکستان یہ پاکستان ہے جتنے شیخ الحدیث ودن سارے انہاں دے خوش اچھی انہاں دے شاگرد پوچھو ہے مشایخ کو ایڈی وڈی ہستی پر انہاں کوڑ کپوڑ نہیں کی انہاں افسانوی رنگ نہیں دیتا کیونکہ اپنی قبر یاد ہے نا یہ امام علیہ سنت شاہ احمد رضا خان فاضل بریلوی بار فرما رہے ہیں کہ غم شہداء کربلا تو منع نہیں کر رہا فرمانے جیڑا اس غم تو بے غم میں اس گل دے غم کرے میں نو غم کیوں نہیں پیاندا ہوتا تو ایمان ہی نہ کسے
غم ہونا چاہیے پر دل دے وچ اکھاں دے نال اظہار نہ زبان دے نال اظہار تے نہ ہتھاں دے نال اظہار تے مڑ نوے نہیں پڑھنے تے مسیح نہیں پڑھنے ہے جڑا کام نہیں کرنا اور جاندے جاندے اے بھی عرض کردا جاواں امام حسین پاک اپنی قربانی دے دیتی 17 آل بیت کو کٹا دیتا 72 جان سارا دی قربانی دے دیتی پر یزید دے ہاتھ میں ہاتھ نہیں دیتا یزید دی بیعت نہیں کیتی اے شیر خدا دا فرزند ہو کے کٹ جاوے 17 نو کٹا دیوے 72 دی قربانی دے دیوے اپنی گردن کٹا دیوے پر جتھے دل ضمیر مطمئن نہیں انہاں دے ہاتھ میں ہاتھ نہیں دیندا شیر خدا دا بیٹا ہو کے کہ شیر خدا دا بیٹا شیر خدا دا فرزند انہاں دا دل ضمیر جتھے مطمئن نہ ہوئے اوتے قربانیاں دا دیویں پر کدے ہاتھ میں ہاتھ نہ دیویں کدے بیعت نہ کرے کہ شیر خدا دا فرزند اے نہیں کر سکتا ہے تو مڑ شیر خدا دا جتھے دل ضمیر مطمئن نہ ہوئے او کیویں بیعت کر سکتا اور ساڑھا ایمان ہے کہ اگر خلفاء ثلاثہ دے بارے مولا علی مردہ شیر خدا دا دل ضمیر مطمئن نہ ہوندا اے کربلا بعد کربلا بڑھدا پہلا کربلا مدینہ بڑھدا پہلا کربلا مدینہ بڑھدا امام علی اور مردہ شیر خدا خلفاء ثلاثہ دے بارے دل مطمئن ہے ضمیر مطمئن ہے انہاں دے اعتماد ہے اعتبار ہے کائیوں بیعتاں کیتیاں وزیر بڑے مشیر بڑے انہاں دے اقتداء دے نمازاں پڑھیاں انہاں دے نال رشتہ داریاں قائم کیتیاں سیدنا ابو بکر صدیق خلیفہ بلا فصل اپنی بابی حضرت اسماء جعفر طیار دی بیوہ دا رشتہ دیتا جب ابو بکر صدیق دا وصال ہو گیا نا ادھر گزرنے تو بعد اسے اسماء جنال خود مولا علی مدہ شیر خدا آپ نکاح فرما لے بیعتاں کی دیا وزیر بڑے مشیر بڑے رشتہ داریاں قائم کی دیا سیدنا عمر فاروق کو اپنی صاحبزادی اور سیدہ طیبہ طاہرہ راضیہ مردیہ فاطمہ زہرا پاک صاحبزادی سید ام کلثوم کا رشتہ دیتا کہنو سید عمر فاروق اور سنتے پہ ہو سید عمر فاروق داماد حیدر و بطول ہے یار لوگا رسول کافر موجود ہے یار لوگا دی حیات القلوب موجود ہے یار لوگا دی انوار نعمانیت موجود ہے یار لوگا دی دردنا کتابت بھی کھا سکتے ہیں ساڑھی بخاری شریف میں موجود ہے ساڑھی کشف المعجوب میں موجود ہے اعلیٰ حضرت گولڈی پیر میر علی شاہ صاحب نے لکھیا شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی نے اپنے رسالے لکھیا ساڑھی اہل سنت جماعت کی کتابت موجود اور یار لوگا دی دردنا کتابت بھی کھا سکتے ہیں کہ مولا علی مدہ شیر خدا نے سیدنا عمر فاروق اپنا بھی داماد بڑھایا سیدہ فاطمہ زہرا پاک دا داماد بڑھایا اور بول خلفاء ثلاثہ دی بیعتاں بھی کیتیاں وزیر بھی بڑے مشیری بڑے رشتہ داریاں ہی قائم کی مڑ دل ضمیر مطمئن ہے کہ کوئی نہ مطمئن ہے کہ کوئی نہ بس آخری گل کر کے گزارشات ختم امام جعفر صادق کو تو جان دے کون امام جعفر صادق او فرزند نے حضرت عبداللہ دے کون حضرت عبداللہ او فرزند نے امام باقر دے کون امام باقر او فرزند نے امام زین العابدین دے کون امام زین العابدین او فرزند نے امام حسین سید الشہداء دے کون امام حسین او فرزند نے مولا علی و مردہ شیر خدا رابع الخلفاء ہاں او امام جعفر صادق کی فرمانے والا قد والا دنی ابو بکر مرتین ابو بکر صدیق تے میرا دوہرا باپ ہے ابو بکر صدیق تے میرا دوہرا باپ ہے گھوڑ دساؤ جیدہ پیو ظالم غاصب ہوئے مڑبو دے ہوتے فخر نال کیتا جانا اللہ معاف کرے پیو ڈاکو ہوئے اشتہاری ہوئے لٹیرہ ہوئے اس باپ دادے تے نال کیتا ہوئے کو تارو کرانی لگے نہ تو بندہ نے چوپ کر پیو ہوتا نہ کیتے لیندہ پہ او کو تعارف والی سامی ہے چھاٹ پر کیوں لتر کو آؤں گے پیو دا نا کو بال تعارف کرا کہ اگر پیو اشتہاری ہوئے پیو ٹکیٹ ہوئے پیو زانی ہوئے پیو چور ہوئے بچکا ہوئے تو کوئی پسند کرتا ہے مڑ دنال میرا تعارف کر رہا ہو مڑ امام جعفر صادق دیا دن والا کا دا والا لنی ابو بکر مرتین ابو بکر صدیق میرا دوہرا باپ ہے مزے دی گالے اے حوالہ یار لوگا دی مستند کتاب کشف الغمہ ساڑھی نہیں ایران نے جو چھپی ہوئی یار لوگا دی مستند کتاب امام جعفر صادق دا فرمان ابو بکر صدیق دا میرا دوہرا باپ یہ اور تھوڑا جا کو گال ویسے آخری دعا کرو کرے کا ہین ڈیلیاں موڑ اتو کو نوی نہ القاء ہوئی پڑی فی الحال دا آخری دے نوی نہ القاء ہو گئی ہاں توجہ ہے بھی تھوڑا جا کو تو بیکھ لیے کیویں دوہرے باپ ہے ابو بکر صدیق امام جعفر صادق دی ماں دا نام ام فروا
ماں دا نام کیا ہے؟ فروا. فروا دے باپ دا نام ہے قاسم دے باپ دا نام ہے محمد دے باپ دا نام ہے ابو بکر صدیق. فروا ماں ہے امام جعفر صادق دی. فروا دی ماں دا نام ہے اسماء دے باپ دا نام عبد الرحمن دے باپ دا نام ابو بکر صدیق. مڑ ابو بکر صدیق امام جعفر صادق دا دوہرا باپ بڑھیا کہ کوئی نہ. تو کہڑا سنتے بیٹھے تو کہڑا سمجھ آتی پی؟ ویسے مینو بھی گائے نہیں سمجھ آتا. تو آتی پی سن جاگ سنی جاگ. ابو بکر صدیق امام جعفر صادق آتے میرا دوہرا باپ ہے کیویں؟ ابو بکر صدیق کے صاحبزادے محمد کے صاحبزادے قاسم کی صاحبزادی فروا ماں امام جعفر صادق. اے محمد جڑے نا اے ابو بکر صدیق دی جڑی بیوی نظر اسماء او جعفر طیار دی بیوہ او علی المرتضیٰ دی بھابی. ابو بکر صدیق تو بعد میں جڑی بیوی بنی علی المرتضیٰ دی اے او حضرت اسماء وچ محمد بیٹے ابو بکر صدیق.